إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وبارك وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. اعلموا أن الله شديد العقاب. اعلموا أن الله شديد العقاب وأن الله غفور رحيم. اعلموا خوب جان لو ان اللہ شدید العقاب، بے شک اللہ تبارک و تعالی سخت عذاب دین والا، وَأَنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ، اور یقیناً اللہ بڑائی بخشن والا تے بڑائی مہربان ہے۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی
عظیم الشان کتاب مبین دے وچوں جس پر رحمت مقام نما اس وقت با ترجمہ تساں حضرات دے سامنے اپنی اور تہاڈی پنجابی زبان دے اندر پیش خدمت کیتا اے مقام عالی شان اللہ ملک العلام ذوالجلال والاکرام دی کتاب دا 7واں پارا سپارے دا رکوع تیسرا سورت دا رکوع 13واں سورت دا نام سورت المائدہ اللہ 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 والو اج دا خطبہ جمعہ انشاءاللہ الرحمن اللہ دی رحمت دے نال اللہ دی توفیق دے نال اللہ دے عذاب اللہ دی پکڑ اس عنوان تے پڑھایا جائے گا اور دنیا کائنات دے اندر جڑے لوگ اپنیاں منمانیاں کردے نے اپنیاں مرضیاں کردے نے اللہ تے اللہ دے رسول دیاں نافرمانیاں کردے نے اور قرآن اور صاحب قرآن دی نافرمانی کردے نے انہاں دے بارے انشاءاللہ میں چند گزارشات معروضات تاڑے گوش گزار کرانگا اللہ کولو دعا ہے اللہ مینوں تہانوں حق سچ سنان دی اور پھر عمل کرن دی توفیق نصیب فرمائے میں بلا تمہید اپنی بات نو اگے بڑھاواں اور تہاڈے تک پہنچاواں دوستو رب دا قرآن دے اور رب دا قرآن سن لو تے اپنے کلیجیاں تے سینیاں نو ٹھار لو اپنے دماغاں نو قرآن دی خوشبو دے نال معطر فرما لو اللہ اللہ او قرآن دی آواز اللہ فرمان دے نے آواز آؤندیاں نے فرمایا اعلموا ان اللہ شدید العقاب اور دنیا دے اندر رہنے والوں خوب جان لو اچھی طرح سمجھ لو اللہ کی سمجھانا چاہنا تو اللہ فرمان دینے ان اللہ شدید العقاب اے اللہ دے عذاب جڑے نے وہ بڑے ہی سخت نے اللہ دے عذاب بڑے ہی ڈاڈے نے فرمایا وَأَنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ تے نالے بھی سن لو اللہ جڑا بڑا ہی غفور جے بڑا ہی رحیم جے ایک پاسے اللہ دا غصہ دے ایک پاسے اللہ دا عذاب دے دوسرے پاسے اللہ دیاں رحمتاں بھی نے اور سن لو قرآن میرے اللہ فرمان دے نے ما علی الرسول الا البلاغ اے رسول تے صرف اینا ہی کم ہے رسول دی صرف اینی ڈیوٹی جے کہ رسول دا کم ہے اللہ دا پیغام تواڈے تک پہنچا دینا اور فرمایا واللہ یعلم ما تبدون وما تکتمون
اللہ فرماتے نے جڑے کم تسی ظاہر کر دے ہو سامنے کر دے ہو انہاں نو بھی اللہ جان دے نے وما تکتمون تے جڑیاں کرتوتاں تسی چھپ چھپ کے کر دے ہو اللہ انہاں نو بھی جان دے نے اللہ فرمایا قل لا يستوي الخبيث والطيب فرمایا میرے محبوبہ کہ اے بھی اعلان کر دے ہو لا يستوي الخبيث والطيب جڑے ناپاک نے تے جڑے پاک نے برابر نہیں ہو سکدے آئے ہاں جڑے چنگے نے تے جڑے مندے نے جڑے نیک نے جڑے بد نے بد تے نیک برابر نہیں ہو سکتے پاک تے ناپاک بھی فرمایا برابر نہیں ہو سکتے وَلَوْ أَعْجَبَكَ كَثْرَةُ الْخَبِيثِ اگر تو انو عجیب کر دین کثرت الخبیث ناپاکاں دی کثرت اینو تسی عجیب سمجھو اینو تسی جڑے ناپاک نے تے زیادہ نے تعداد دے اندر تو انو پریشان نہ کر دین فاتقوا اللہ یا اولی الالباب فاتقوا اللہ اوے اللہ کولوں ڈر جاؤ اللہ کولوں ڈر جاؤ یا اولی الالباب عقل مندو عقلاں والے ہو سمجھاں والے ہو فرمایا اللہ کولوں ڈر جاؤ کیوں فرمایا لعلکم تفلحون پتہ لگا فرمایا اگر تسی اللہ کولوں ڈر جاؤ گے اللہ کولوں ڈر جاؤ گے اللہ دا ڈر اپنے اندر پیدا کر لو گے تے کون اللہ دا ڈر پیدا کرنے والے فرمایا یا اولی الالباب اوے اللہ کولوں ڈرن والے او نے جڑے عقل والے نے اللہ تیرے کو ڈریا کی ملے گا کی فائدہ ہوئے گا فرمایا یزدانی قرآن پڑھ لے سمجھ آ جائے گی فرمایا لعلکم تفلحون فرمایا جدو تسی اللہ کو ڈر جاؤ گے تے پھر تسی کامیاب ہو جاؤ گے تسی جنت دے اندر جان والے بن جاؤ گے تسی دنیا دے اندر اللہ کو ڈر ڈر کے زندگی بسر کرو گے اللہ کو ڈر ڈر کے زندگی بسر کرو گے تو پھر تسی قبر اندر بھی کامیاب ہو جاؤ گے حشر دے میدان وچ بھی کامیاب ہو جاؤ گے جدو کامیابیاں مل جان گیاں تے پھر اللہ دی جنت بھی تو انو مل جائے گی مقصد صرف اینا ہے کیونکہ اللہ کولوں ڈرنا ضروری جے آؤ قرآن دے پروانے ہو اپنے سینے آنو قرآن دے نور نال منور کر لو میرے تے تو آڈے خالق و مالک اپنے قرآن اندر فرما رہے نے آئے لوگوں اوے دنیا دے اندر زندگیاں بسر کرنے والوں ایک گل سن لو نام توجہ دے نال کن کھول کے سن لو نام کل قیامت دا دن ہوئے تو پھر تسی یہ نہ کدرے کہو سانو کوئی ڈران والا آیا ہی نہیں سانو کوئی سمجھان والا آیا ہی نہیں فرمایا اللہ فرمان دینے فلا تعلمون وَأَمَّا الَّذِينَ فَسَقُوا فَمَأْوَاهُمُ النَّارُ فرمایا او لوگ جڑے نافرمانیاں کر دینے اپنیاں منمانیاں کر دینے اللہ تے اللہ دے رسول دیاں حکم دولیاں کر دینے فرمایا فَمَأْوَاهُمُ النَّارُ
فرمایا انہاں دا ٹھکانہ جیڑی جہنم دی اگ جے فَمَأْوَاهُمُ النَّارُ انہاں دا ٹھکانہ اگ جے فرما کلما ارادو ان یخرجوا منها اعیدوا فیہا اے ذرا توجہ دے نال سنیا جے ترجمہ فرمایا کلما ارادو ان یخرجوا منها اعیدوا فیہا جدوں پھر وہ جہنم دی اگ وچوں نکلن دا ارادہ کرن گے ہائے ہائے نکلنا چاہن گے فرمایا اعیدوا فیہا پھر تکے مار مار کے انہاں نوں اس اگ دے وچ واپس بھیج دتا جائے گا۔ اے کون نے وہ لوگ نے جڑے دنیا دے اتے رہ کے اپنی من مانیاں کردے نے رب دیاں تے رب دے رسول دیاں حکم دولیاں کردے نے نافرمانیاں کردے نے۔ ہائے ہائے قرآن سن لو فرمایا وَقِيلَ لَهُمْ پھر انہاں نوں کیا جائے گا ذوقوا عذاب النار الذی کنتم به تکذبون۔ اللہ فرماندے نے پھر انہاں نوں کیا جائے گا اوے او اگ دا عذاب جس اگ دے عذاب نو تسی دنیا دے اندر چٹلاندے رہے تسی آندے رہے سو اے جگ مٹھا تے اگلا جگ کنے ڈٹھا اوے مرن تو بعد مٹی وچ مٹی ہو جانا مٹی وچ مٹی ہو جانا کوئی قبر دا عذاب نہیں کوئی جہنم دا عذاب نہیں۔ ہائے ہائے فرمایا اے عذاب الذی کنتم بہ تکذبون۔ اے او عذاب دے جس عذاب دا تسی انکار کر دے رہے سو۔ ہائے ہائے صدقے جاواں قربان جاواں توجہ ذرا فرمانا ہائے اللہ فرماندے نے اے فذوقوا بما نسیتم لقاء یومکم ھذا انا نسیناکم وذوقوا عذاب الخلد بما کنتم تعملون۔ اور قرآن دے پروانے ترجمہ سن لو تے اپنے سینے نو ٹھار لو۔ اللہ فرماندے نے فذوقوا بما نسیتم لقاء یومکم ھذا۔ اور دنیا دے اندر رہنے والوں اپنیاں مرضیاں کرنے والوں اپنیاں منمانیاں کرنے والوں اج اس عذاب نو تسی چکھو فذوقوا بما نسیتم لقاء یومکم ھذا۔ اے اج دی ملاقات نو تساں چٹلا دیتا تساں انکار کر دیتا کہ اللہ دے نال حشر وچ کوئی ملاقاتاں نہیں ہونیاں اللہ دے نال کوئی میل نہیں ہونے کوئی اتے حساب کتاب نہیں ہونا کوئی اتے عذاب نہیں ہونا کوئی اتے جزا دے سزا نہیں ہونی تے اللہ فرماندے نے انا نسیناکم وَإِنَّا نَسِينَاكُمْ اور جویں تساں سانو بھلا دیتا تے اج اساں تانوں بھلا دیتا۔ ہے ذرا توجہ نال گل سنن والی جے میں اپنی طرفوں نہیں دے آندا اللہ دا قرآن دے رب رحمان دا فرمان دے تے
زبان سلیم الرحمن دیجے اللہ فرماندے نے وذوقوا عذاب الخلد اے او عذاب چکھو اس عذاب نو چکھ دے رہو جیڑا ہمیشہ ہمیشہ دا عذاب جے اے کیوں عذاب ہونا کیوں سزاواں ملنیاں نے کیوں جہنم دا بالن بننا فرمایا بما کنتم تعملون اور کیونکہ جیڑیاں کرتوتاں تسی دنیا اندر کر کے آئے جے جیڑے کم تسی عمل کر کے دنیا تو آئے جے اونا کرتوتاں دے بدلے اونا اعمال دے بدلے اج تانوں اے جہنم دے عذاب دیتے جا رہے نے اللہ فرماندے نے انما یؤمن بآیاتنا الذین اذا ذکروا ذکروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون ہائے اسد کے جامع قربان جامع میرے اللہ فرما رہے ہیں انما یؤمن بآیاتنا الذین اے ساڈیاں آیاتاں دے اوتے ایمان والے ہوندے نے او الذین ذکروا بها خروا اور جدوں انہاں نو قرآن دیاں آیاتاں پڑھ پڑھ کے نصیحتاں کیتیاں جاندیاں نے جدوں قرآن دیاں آیاتاں سنائیاں جاندیاں نے جدوں رب دا قرآن سن دے نے توجہ نال سن دے نے توجہ تے غور دے نال سن دے نے فرمایا تے پھر وہ کی کر دے نے انہاں دی کیفیت کی ہوندی ہے انہاں دی کی اس ویلے جناب کیفیت ہوندی ہے فرمایا خروا سجدن خروا سجدن جدوں رب دا قرآن سن دے نے تے پھر رب دے اگے سجدے وچ ڈگ جاندے نے جدوں رب دے اگے سجدے وچ گر جاندے نے تے کی کردے نے وسبحوا بحمد ربهم وسبحوا بحمد ربهم فرمایا وہ اپنے رب دیاں تسبیحاں بھی بیان کردے نے اپنے رب دیاں حمداں بھی بیان کردے نے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی اپنے رب دیاں تسبیحاں بیان کر دینے فرمایا وَهُمْ لَا يَسْتَكْبِرُونَ تے او تکبر نہیں کر دے غرور نہیں کر دے اور فخر نہیں کر دے ہائے حسد کے جاواں قربان جاواں آؤ قرآن سن لو میرے اللہ فرمان دے نے اور پہلیاں قوماں جیڑیاں نے انہاں نو جیڑے عذاب دیتے نے اللہ فرمان دے نے ہے سورت ہود جے آیت نمبر 106 جے میرے اللہ فرمان دے نے آواز ہوندی ہے فَأَمَّا الَّذِينَ شَقُوا فَفِي النَّارِ لَهُمْ فِيهَا زَفِيرٌ وَشَهِيقٌ قرآن ذرا ترجمہ سن لو تے سینے ٹھار لو تے اپنے دلاں دماغاں تے لکھ لو اللہ فرماندے نے او بدبخت لوگ جنہاں نو جہنم دے اندر سٹ دتا جائے گا تے پھر کی ہوے گا زفیر و شہیق گدے وانگ چیخا مارن گے گدے وانگ چیخا مارن گے تے چلان گے کون جڑے دنیا دے ہوتے اپنیاں منمانیاں کر دے رہے اپنیاں مرضیاں کر دے رہے
اج جہنم دا بالن بن گئے نے تے جہنم دے اندر انہاں دیاں آوازاں گدے دیاں آوازاں وانگ ہون گیاں جویں گدا چیخاں ماردا چیخدا اسی طرح اے بھی گدے وانگ جہنم دے اندر آوازاں کڈن گے انہاں دیاں آوازاں پھر سنیاں نہیں جان گیاں۔ اور ایک اور مقام سن لو میرے اللہ فرماندے نے ان الذین کفروا بآیاتنا ان الذین کفروا بآیاتنا، اے او لوگ جنہاں نے ساڈیاں آیاتاں دا کفر کیتا انکار کیتا آ قرآن جدا انہاں انکار کیتا سوف نسلیہم نارا، اسی انہاں نو جہنم دے اگ دے اندر سٹ دواں گے۔ قرآن دا ترجمہ جا کے گھر پڑھ لیا دے سورۃ النساء آیت نمبر 56 دے فرمایا جنہاں نے اللہ دیاں آیتاں دا انکار کیتا اللہ فرماندے نے سوف نسلیہم نارا، اسی انہاں نو پھر جہنم دی اگ دے اندر سٹ دواں گے۔ اگلی آیت اس آیت دے اگلے جملے ذرا توجہ نال سماعت کریا دے فرمایا کلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب۔ اللہ فرماندے نے اسی انہاں دیاں چمڑیاں نو انہاں دیاں کھلڑیاں نو ساڑ دواں گے جلا دواں گے تے کوئلہ بنا دواں گے بدلناہم جلودن غیرہا، پھر اسی انہاں دے چمڑیاں نو پھر درست کر دواں گے، پھر انہاں دیاں چمڑیاں نو جہنم دی اگ جیڑی ہے جہنم دے اگ دے عذاب دے نال ساڑ دواں گے جلا کے کوئلہ بنا کے رکھ دواں گے۔ فرمایا لیذوق العذاب، تاکہ پھر جہنم دے عذاب نو چکھن، تاکہ پھر جہنم دے عذاب نو برداشت کرن۔ کیوں اے چمڑے سڑ جان گے اللہ پھر بدل کے ٹھیک کر دے گا۔ کیوں ٹھیک کرے گا کہ بار بار جہنم دے اگ دے عذاب نو چکھ دے رہن، جہنم دے عذاب دے اگ دے عذاب وچ سڑ دے رہن جل دے رہن۔ لیذوق العذاب ان اللہ کان عزیزا حکیما، اللہ جڑا او غالب وے اللہ حکمتاں والا دے، اللہ پاک جو چان کر سکدے نے۔ اللہ جی اے عذاب کیوں نے؟ اللہ فرماندے نے ان الذین کفروا بآیاتنا، اے جنہاں نے ساڈیاں آیاتاں دا انکار کیتا اے عذاب انہاں واسطے نے۔ آؤ میں تسی ذرا توجہ کریے اپنے گرباناں دے اندر منہ پا کے ذرا غور کریے ویکھیے توجہ کریے دے فرمایا اے دنیا دے اندر اللہ نے قرآن بھیج دیتا سانو قرآن عطا کر دیتا اور اللہ نے اپنے نبیاں نو بھیج دیتا ساڈی رہنمائی واسطے دنیا اندر نبیاں نو بھیج دیتا اور قرآن قیامت تک ضابطہ حیات بنا کے رب نے بھیج دیتا ہے۔ اس واسطے اس قرآن نو تسی پڑھو، اس قرآن تے تسی غور کرو۔ ہائے ہائے میرے اللہ ایک مقام تے اس انداز نال فرماندے نے اے دنیا دے اندر لینے والوں، اے دنیا دے اندر زندگی بسر کرنے والوں، فرمایا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ، قرآن دے بارے میرے اللہ فرماندے نے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ، اللہ فرماندے نے اساں اس قرآن نو آسان کر دیتا ہے،
اساں اس قرآن نو بڑا ہی آسان کر دیتا ہے تے ذکر جیڑا قرآن جیڑا اینو آسان کر دیتا ہے فَهَلْ مِن مُدَّكِرٍ کوئی ہے جیڑا اس قرآن دے اتے توجہ کرے غور و فکر کرے کوئی سمجھن دی کوشش کرے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ سورۃ قمر 27واں پارہ دے میرے اللہ نے اس قرآن دے اندر اس سورت دے اندر اس آیت نو 4-5 دفعہ دہرا دیتا ہے اللہ فرماتے ہیں وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ کم از کم 3 دفعہ اس آیت میں میرے اللہ نے دہرا دیتا ہے کیوں بار بار سمجھایا قرآن دے لوگو اس قرآن نو قسمہ واسطے نہیں رکھ لینا اس قرآن نو غلاف دے اندر لپیٹ کے اونچی جگہ تے نہیں رکھ دینا اس قرآن نو ہر روز ڈیلی اس قرآن دیاں تلاوتاں کرنیاں نے قرآن نو پڑھیا دے قرآن دے اتے غور و فکر کریا دے ایدہ ترجمہ پڑھیا دے ایدے ترجمے نو سنیا دے اپنے ایمانہ نو تازہ کریا دے تے اپنے آپ نو بدل لیا دے تبدیلی ادو آندی ہے جدو سمجھ آوے قرآن دے قرآن اے قرآن قسمہ چکن لئی نہیں آیا اے قرآن غلافان دل پیٹ کے اچھی جگہ تے رکھن لئی نہیں جے آیا اے قرآن تیاں نو ٹورن لگیاں سر تے سایہ کرن واسطے نہیں جے آیا اے قرآن آیا تے سمجھن واسطے پڑھن واسطے آیا دے اور سن لو ذرا توجہ کریا دے میرے اللہ فرماندے نے پہلیاں قوماں دے عذاب جڑے آئے سن پہلیاں قوماں تے جڑے میرے اللہ نے عذاب کلے سن انہاں دے بارے ذرا سن لو فرمایا وَقُلِ الْحَقُّ مِن رَبِّكُمْ اللہ دے محبوب اللہ فرماندے نے میرے محبوبہ ذرا انج کر اعلان کر دے الحق من ربکم فمن شاء فلیؤمن ومن شاء فلیکفر فرمایا قرآن جڑا حق دے نال آیا رب نے حق بنا کے بھیجیا سچا بنا کے بھیجیا تے سچا بنا کے بھیجیا دے فرمایا میرے محبوبہ دے بارے اعلان کر دو تواڈے وچوں جڑا کوئی چاہے تے پاویں ایمان لے آوے پاویں وہ چاہے تے کفر کر دے انکار کر دے قرآن سنانا تہاڈا کم دے قرآن سننا تہاڈا کم دے قرآن سن کے جیڑا چاہے ایمان لے آوے تے جیڑا چاہے کفر نو اختیار کر لوے تے پھر فرمایا انا اعتدنا للظالمین نارا پھر آسا انہا ظالمہ نہیں اگ دے عذاب نو تیار کر دیتا ہے اے اگ دے عذاب نو جہنم دے عذاب نو اللہ فرمان دے نے ایسا تیار کر کے رکھیا احاط بہم سرادقہم احاط بہم سرادقہم اے جنہیں اسی کناتا لگا کے گھیر لینیا جگہ نو فرمایا جہنم دی اگ جیڑی انج کناتا وانگ انہاں نو گھیر لوے گی وَأَن يَسْتَغِيثُوا بِمَاءٍ كَالْمُهْلِ يَشْوِي الْوُجُوهَ آیا قرآن سن لو تے اپنے دماغاں دے اندر گلاں نو لکھ لو فرمایا وَأَن يَسْتَغِيثُوا بِمَاءٍ كَالْمُهْلِ يَشْوِي الْوُجُوهَ اے پھر مدد منگن گے کی کہن گے اللہ سانو پانی پیا دے اللہ فرماندے نے اسی پھر انہاں نو پانی پیاواں گے كَالْمُهْلِ يَشْوِي الْوُجُوهَ اے پھر جدوں انہاں نو پانی پیایا جائے گا تو تھوڑا پانی ہوئے گا فرمایا جہنمیاں دے خون ہون گے جہنمیاں دے جسمہ تو جیڑی پیپ تے ریشہ نکلیا ہوئے گا او انہاں دے چہریاں نو ساڑ کے رکھ دین گے
وَبِئْسَ الشَّرَابُ وَسَاءَتْ مُرْتَفَقًا۔ اور ذرا توجہ فرمانا، فرمایا جڑا بئس الشراب، اور جہنم دی جڑا شراب ہوئے گا، جہنم دا جڑا پانی انہوں پین لئی دیتا جاوے گا، وساعت مرتفقا، او جہنم دا ریشہ، جہنم دا جہنمیاں دا ریشہ تے پیپ جڑی ہے، انہوں فرمایا انہاں دے پھر چہریاں نو جلا کے رکھ دے گے، اے پین گے ہونٹ چڑھ جان گے، انج کول کرن گے ہونٹاں دے ہونٹ چڑھ جان گے۔ حدیث اندر موجود ہے جدوں پانی پین گے جہنمی تو پھر انہاں دیاں آنتڑیاں تے سب کچھ سڑ کے گل کے نچلے رستے نکل جان گیاں۔ آئے کون لوگ نے جڑے دنیا دے اندر رہندیاں ہویاں رب دیاں نافرمانیاں کردے رہے نے، فرمایا لا یموت فیہا ولا یحیا۔ جہنم دے اندر پھر موت و حیات دی کشمکش ہونی ہے۔ لا یموت، اوتھے کوئی پھر موت نہیں ہونی، ولا یحیا، پھر اتھے جہنم دی زندگی کوئی زندگی نہیں ہونی۔ اللہ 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 سانو سب نو جہنم دے عذاباں تو محفوظ فرما۔ دوستو بزرگوں، میرے نوجوانوں، میری ماؤں تے بہنوں، قرآن جیڑا پڑھیا کرو، اے دے تے غور کریا کرو، قرآن دیاں آوازاں سنیا کرو، رحمان دیاں آوازاں سنیا کرو، صاحب قرآن دیاں آوازاں سنیا کرو، تے اپنے دل دماغاں دے اندر جگہ دیا کرو، تے اپنے آپ نو بدل لیا کرو۔ فرمایا قرآن جیڑا، قرآن دی واز و نصیحت جیڑی ہے، اس قرآن دی واز و نصیحت جیڑی ہے اے مومناں نو فائدہ دیندی جے۔ اے قرآن سن کے مومن جڑے نے انہاں نو فائدہ ملدا۔ فرمایا سورت جڑی ہے زاریات 27واں پارہ، فرمایا وذکر فإن الذکرى تنفع المؤمنین۔ قرآن دے نال انہاں نو نصیحت کریا کرو۔ اے قرآن دے نال جدوں نصیحت کیتی جاندی ہے تے پھر مومناں نو دا فائدہ ہوندا جے۔ تو مومن جڑے فائدہ مند کون نے؟ جڑے رب کولوں ڈر کے نمازاں پڑھدے نے، رب کولوں ڈر کے قرآن سن کے، حق دی آواز سن کے، قرآن تے صاحب قرآن دا آواز سن کے اپنے آپ اندر تبدیلیاں لے آوندے نے، اپنے آپ نو بدل لیندے نے، روزے رکھدے نے، زکاتاں دیندے نے، حج کردے نے، صدقہ خیرات کردے نے، حقوق العباد نو پورا کردے نے، حقوق جڑے نے والدین دے پورے کردے نے، سارے دے حقوق نو پوریا کردے نے، تے غریباں یتیماں مسکیناں دے نال ظلم و ستم نہیں کردے، ماڑیاں دے سر تے ہاتھ رکھ دے نے۔ وذکر فإن الذکرى تنفع المؤمنین۔ اے اللہ دا ذکر سن کے تے پھر انہاں نو فائدہ پہنچدا، پھر انہاں نو نفع ملدا۔ کی مطلب کہ قرآن سن کے تے اپنے آپ نو تبدیل کر لیندے نے، اپنی حالتاں نو بدل لیندے نے۔ آؤ دوستو بزرگو عزیز ساتھیو، میرے رب دے اس کلام اندر اللہ نے نوح علیہ السلام دے قوم دا تذکرہ فرمایا، تے اللہ کی فرماندے نے وقال نوح رب لا تذر علی الارض من الکافرین دیارا۔
اللہ دے نبی نوح علیہ السلام 950 سال تک اپنی قوم نو سمجھاندے رہے، دن رات تبلیغاں کردے رہے، قوم نہ منی، قوم آکھے نہ لگی تے اک کے میرے نبی نوح نے رب اگے دعاواں کر دتیاں، بد دعاواں نہیں ہاتھ اٹھا لے تے کی دعاواں کیتیاں، اللہ وقال نوح رب لا تذر علی الارض من الکافرین دیارا، اللہ اس زمین دے اتے کافر جڑے نے انہاں نو ایک نو وی نہ چھڈی، انہاں نو ختم کر دے، نیستو نابود فرما دے۔ تے اگے پھر کی فرمایا، انکا انتظرہم، اگر اللہ انہاں وچوں کسے ایک نو بھی تو چھڑ دیتا، انہاں وچوں انہاں کافراں تے ظالماں وچوں اگر کسے نو تو چھڑ دیتا، یذلو عبادکا، یذلو عبادکا، اللہ جڑے رہ جان گے تیرے بندیاں نو گمراہ کرن گے، اللہ تیرے بندیاں نو گمراہ کرن گے۔ اج تو 1000 سال پہلاں دیاں باتاں، 1000 سال پہلاں دیاں کہانیاں تے قصے میرے رب نے قرآن اندر بیان کر دیتے نے۔ یذلو عبادکا، اگر اللہ انہاں نو تو چھڑ دیتا تے تیرے بندیاں نو پھر گمراہ کرن گے۔ فرمایا ولا یلدو ولا یلدو الا فاجرا کفارا، اللہ جڑے انہاں وچوں بچ جان گے، جڑے پیدا ہون گے او فاجر ہون گے تے کافر ہون گے۔ میرے نبی دا غصہ، میرے نبی نوح دا غصہ میرے رب نے دعاواں قبول فرما لیاں، میرے رب نے پھر پانی دے عذاب نو کل دیتا، سیلاب نو کل دیتا، تو پھر او جڑے ظالم کافر سن، اللہ نے نبی نوح دی دعا دے بدلے ایک کافر ظالم بھی دنیا دے اتے زمین اتے رہن واسطے بچایا ہی نہیں۔ جڑے کشتی اندر سوار ہو گئے مومن مسلمان، اللہ نے انہاں نو بچا لیا۔ پتہ اے لگا دنیا دے اتے رہن والے جڑے لوگ اپنے نبی دیاں فرمان برداریاں کرن گے، اللہ انہاں نو دنیا دے اتے بھی بچا لوے گا، کل قیامت والے دن بھی بچا لوے گا۔ او قرآن دے اوپر وانے قرآن دا ایک اور مقام سن لو نا، سورۃ حاقہ 29 پارہ دے فرمایا اما عاد فاہلکوا بریح صرصر عاتیہ سخرها علیہم 7 لیال و8، اللہ فرماندے نے او عادی لوگ جڑے رب دیاں نافرمانیاں کرن والے، فاہلکوا اساں انہاں نو ہلاک تے تباہ و برباد کر دیتا، بریح صرصر عاتیہ، ایک ہوا دے نال، او ہوا جیڑی فرمایا ٹھنڈی یخ ٹھنڈی اور بدر بار بار جناب پرت کے ہوندی سی، سخرہا علیہم 7 لیال و8، 7 راتاں تے 8 دن اللہ نے ہوا دا ٹھنڈیاں ہواواں دا عذاب بھیج دیتا، تے فرمایا او لوگ پھر جڑے نے انہاں دی صورتحال کی بن گئی۔ ہائے ہائے قرآن سن لو، اپنے آپ نو ذرا غور کر رہا جے، فرمایا ہائے ہائے فَتَرَ الْقَوْمَ فِيهَا سَرْعًا كَأَنَّهُمْ أَعْجَازُ نَخْلٍ خَاوِيَةٍ، اللہ فرماندے نے پھر انہاں دے جسم جڑے نے، انہاں دے جسمیں جو ہو گئے جویں
کھجوراں دے تنے ڈگے ہوندے نے کھجوراں دے تنیاں وانگ جویں کھجوراں دے تنے ڈگے ہون لیٹے ہون اسی طرح انہاں دے لاشے جڑے نے ڈگے پئے سن وجہ کی صرف ایک ہی وجہ دے وقت نبی دی نافرمانیاں کرنے والے لوگ سن ہائے ہائے تے اج تسی میں بھی غور کری اج اسی اپنے نبی دی کیا گل مننے آ کے نہیں ساڈی کیفیت کی جے اپنیاں مرضیاں کرنے آ کے نہیں اپنیاں منمانیاں کرنے آ کے نہیں اور کیڑا عمل ہے جڑا اسی اللہ تے اللہ دے رسول دے مطابق کرنے آ جے دنیا داری ہے تے اپنیاں مرضیاں اور دینداری ہے تے پھر بھی اپنیاں مرضیاں ہائے ہائے اینا من مانیاں دی وجہ تو اللہ نے پہلیاں قوماں نو تباہ و برباد کر دیتا ہلاک کر دیتا اور ترمذی دی ایک روایت سن لو میرے محبوب فرماندے نے ہائے ہائے صدقے جاواں قربان جاواں میرے محبوب فرماندے نے یکون فی آخرہم ہذہ الامہ خسف و مسخ و قذف امت دے آخری لوگ جڑے ہون گے انہاں دے وچ انج ہوے گا کئی لوگاں نو اللہ زمین دے اندر زندے آئی گاڑ دین گے زندے آئی دفن کر دین گے اور ایسے بھی لوگ ہون گے جنہاں دیاں اللہ شکلاں بگاڑ دین گے اور ایسے بھی لوگ ہون گے انہاں دے اوتے عذاب آن گے ایسے عذاب آن گے اللہ پتھراں دیاں بارشاں نازل کر دے گا اوے میرے اللہ دے محبوب پیغمبر دا فرمان سنیا اما دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہلک وفینا الصالحون اللہ دیا محبوبہ کیا ساڑھے وچ اس ویلے نیک لوگ بھی ہون گے فرمایا ہاں نیک لوگ بھی ہون گے اذا ظہر الخبث اور جدوں خبیث نپاک لوگ زیادہ ہو جان گے تو پھر اللہ اذا اتخذ الفیء دولا ولا امانت مغنما والزکاة مغرما پھر اللہ انہوں نے پڑھ لوے گا انہوں دے وچ کیسے لوگ ہون گے فرمایا امانتاں نو غنیمت سمجھ کے استعمال کر لین گے تے زکات نو قرض سمجھنا شروع کر دین گے زکات نو قرض سمجھن گے زکات تے نماز نماز تے زکات میرے اللہ دا حکم دے قرآن اندر جتھے بھی میرے رب نے نماز دا حکم دیتا نالے اللہ نے زکات دا حکم بھی دیتا تے میرے او سونے ہو میرے او پیارے ہو لاڈلے ہو اللہ کولوں ڈر جاؤ میں تواڈا خیر خواہ دے تواڈے نال کوئی دشمنی نہیں دے تواڈے نال کوئی عداوت نہیں دے خدا دی قسم اٹھا کے آناواں اور رب دے عذاب تو ڈران دا صرف ایک ہی مقصد جے آؤ آج اپنے اندر تبدیلیاں پیدا کر لئیے اپنیاں منمانیاں نو چھڑ دئیے اپنیاں مرضیاں کرنیاں چھوڑ دئیے چھڑ دئیے تاکہ کل قیامت والے دن پھر پچھتانا نہ پوے آؤ قرآن دے وچوں قیامت دا منظر توڑے سامنے رکھ دواں میرے اللہ فرماندے نے وَلَوْ تَرَا إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُؤُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ کار جا کے ترجمہ پڑھ لینا سورہ سجدہ دے 21 پارا دے ایت نمبر 12 دے فرمایا جدوں ویکھن گے مجرم لوگ تسی ویکھو گے مجرمانو انج چکے ہوئے ہون گے انہاں دے سر رب دے ہاں چکے ہوئے ہون گے تے کی کہن گے ربنا ابصرنا وسمعنا
اللہ ہن اساں ویکھ وی لیا اپنے آئینہ اکھاں دے نال عذاباں نوں ویکھ لیا تے اساں کناں دے نال سن وی لیا اسی انہاں عذاباں نوں من دے نہیں سارے دنیا دے اندر تے کی کہن گے فرجنا فرجنا او سجے پاسے والے ہو کھبے پاسے والے ہو باہر والے ہو تے نیچے والے ہو ذرا توجہ کرنا فرمایا فرجنا نعمل صالحا انا موقنون ربا ساڈے سانو ایک وارا پھر دنیا اندر بھیج دے نعمل صالحا اسی پھر ویکھی نیک عمل کر کے آواں گے اللہ سانو ایک بار پھر دنیا تے بھیج دے اسی نیک عمل کر کر کے تیرے ولی بن کے آواں گے انا موقنون ہن سانو یقین آ گیا جے تے کہن والے کی آکھیا رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری رو رو کیسن دنیا اندر قیامت دا منظر دے قیامت دا منظر رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری من قرآن حدیث نبی دی کرانگے فرمان برداری من قرآن حدیث نبی دی کرانگے تابعداری تے رب فرمان گے اوے ہون تسا دنیا اندر واپس نہیں جانا تواڈا آ جہنم تواڈا ٹکانا بن چکیا ہے ہون اس جہنم دے عذاب اندر ہمیشہ ہمیشہ واسطے سڑ دے رہو گے جل دے رہو گے جہنم دے عذاب چکھ دے رہو گے ہون توانو کوئی رب دے عذاب تو بچا نہیں سکے گا اللہ اللہ دوستو بزرگو عزیز ساتھیو میرے نوجوانوں میرے بزرگوں تے میری ماں بہنوں بیٹھیوں آج زندگی دنیا دی ایک دفعہ ملنی ہے دوبارہ نہیں جے ملنی دوبارہ کسے دنیا وچ نہیں آنا تے نہ رب نے آن ہی دینا دے او اپنی اصلاح کر لو اپنی معاشرت اپنی معیشت اپنے معاملات درست کر لئیے اپنی نمازاں درست کر لئیے زکاتاں درست کر لئیے حج عمرے درست کر لئیے اپنی عبادتاں درست کر لئیے اپنی من مانیاں کرنیاں چھڑ دئیے اللہ کو دعا ہے اللہ مینوں تہانوں قرآن حدیث سمجھ کے عمل کرن دی توفیق نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین